والصلاة والسلام على حبيبه سيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين أما بعد يا من بدا جمالك من كل ما بدا بعد ہزار جان مقدس ترا فدا ما مدحت محمدا بمقالتي لكن مدحت مقالتي بمحمدي. أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. پیارے بزرگوں، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے. اللہ سونے دی حمد، نبی سونے دے درودے تو بعد دعا کرو اللہ کریم تو ساڈا اساڈا ای پاک جمعۃ المبارک وچ رل مل بہان اپنی بارگاہ وچ قبول مقبول فرماوے. پیارے دوستو، اے آخری جمعہ شعبان دا، اگلا جمعہ آمان اللہ ماہ رمضان دا، تے جیڑا خوش تھی تے روزے رکھے سے اکے سو کرم تھی پو سے رب رحمان دا. تے میرے آقا کریم دی عادت مبارک ہے جیڑے ویلے شعبان المعظم مکلاوے ہا تے ماہ رمضان شریف آوے ہا، پاک نبی چڑھ ممبر تے والواز سناوے ہا. میرے آقا کریم فرمیندے ہن من فارہا بے مجیع رمضان وغتما بے مرور ہی فقد بشرتہ بالجنہ. فرمائنے لوگو جیڑا ماہ رمضان دی آمد چ باغ بہار ہو سے ایندے نکھیڑے وچ روندا زارو زار ہو سے اون دی جنت دا خود مٹھا محمد ذمہ وار ہو سے. فرمائنے جیڑا ماہ رمضان دی آمد دی خوشی منے سے ایندے نکھیڑے وچ نیر وہے سے اون دی جنت دا ذمہ خود مٹھا محمد جیسے. حضور کریم دے رنگے ہوئے او خوش قسمت انسانن جیرے ماہ رمضان دی آمد چو خوشاں منے دن ایندے نکھیڑے وچ نیر وہے دن. آپا اپنے اپنے اندر جھاتی پوں کتنی خوشی ای مہینے دے آمن دی، کتنی مجھے دے مکلامن دی. جے خوشی ہوئے جو جلدی گزر ونجے آمد ویلے پچیڑا تھی ونجے وال جنت دا ٹکٹ سوکھا کائنی. میرے مدنی کریم دے رنگے ہوئے جیرا ساڑے نبی دا فرمانے ہر عاشق دا اون دے نل آئین ایمان.
میرے آقا کریم فرمیدن الجنت تشتاق الی اربعۃ نفر، فرمانے لوگو ہر بندہ دعا مگدے ربا جنت عطا فرماویں، سائیں دوزخ دی بھاک نو بچاویں، اون دی مرضی ہے قبول فرماوے، اون دی مرضی ہے واپس ولاوے، لیکن سرکار فرمے دن اونا سارے لوگے وچوں چار خوش نصیبی ہو جیے بھی ہیں، جہندے کتے جنت منت کریں دیئے ربا منت لامی، باقی اپنی مرضی نال بھیجے نہ بھیجے، یہ چار شخص میں وچ داخل فرماویں۔ صحابہ پوچھا یا رسول اللہ کرم فرما میں ہا، اوہ چرئی بندے ساکوں ڈسا میں ہا، اساں محنت کرے سوں، اوہ عمل کرن دی کوشش کرے سوں، سائیوں کرے چارن والکرم کیتے مدینے دے تاجدارن، فرمائنے لوگو جرے چار بندن جائندے کیتے جنت مشتاق جنت سکھاتی ہے، سائیں کے ڈھل فرمائنے پہلئی طال القرآن، جیڑا تلاوت کریں دے قرآن دی جنت مشتاق جے مسلمان دی، فرمائنے جیڑا قرآن دی تلاوت کریں دے جنت دا ٹکڑا میرے رب کو منت کریں دے، ربا منت لاویں، ایک قرآن پڑھانا لا میرے وچ داخل فرماویں، مسلمانوں اتنی نام ہوئے اگے پیچھے قرآن پڑھے، ایک حرف دے بدلے ڈاہنے کیا رب دیں دے، لیکن جیڑا باہ رمضان تلاوت کریں دے ایک ایک حرف دے بدلے میرا رب 70 نیکیاں دے دے۔ حضور دے رنگے ہوئے جڑا اتنی نام ہوئے ول دعا منگ سکو اخبار دا شوق نہ ہوئے، شالا قرآن دی تلاوت دا شوق ہوئے، یار جے اگر قرآن پڑھیا ہوئے کن سے قرآن دی تلاوت ڈہانیم دی زیارت ڈہان دیئے، خدا دی قسم آج بیماریاں ساڑے وچ اتنی ہیں علاج نہیں تھی دے، خیر نیم دی جے اگر کامل ایمان ہوئے ہی قرآن دے وچ شفا مل پمدی ہے۔ حضرت خواجہ محمد یار فریدی رحمت اللہ علیہ وڈی میاں والی چاپ واز بیٹھے کرن، واز دا رنگ عروج تے ہوئے اندازہ تک کرو جتھا رب دا ولی تقریر بیٹھا کرے دا اسے مجمع ہو سے یا کہنا اسے، فرمائنے واز دا رنگ عروج تے ہے مخلوق دا ہنجونی کھڑ جاں، لیکن ایک نوجوان بی بی ڈٹھی جو ہے پھا کرتے، فرمائنے برکہ کھل گیا زلفاں کھل گیا، جائیں ویلے آپ ریٹھے، فرمائنے وہ ایک کہیں دی دھیے، ایک بڑھڑا اٹھی کھڑے سیاں اے میں بدبخت دی دھیے، وہ کیا ہے ایکوں میڈا سونا ایکوں مرگی دا دورہ پم دے، آپ فرمائنے وظیفہ میں نے سیندہ جے عمل چکی تو ولا ولے نہ مرگی ولا میں کو گلا دے، بڑھڑا دے سیاں مہربانی کر میں تا علاج کرا تھک گیا پیسے مگن ایکو خیر نیم دی، فرمائنے وہ مہنگا علاج کائی نہیں، ایکو آگ سونے محمد دی زیارت کریں دی رہے، حضور دی زیارت کریں دی رہے، ولا ایکنے مرگی دا دورہ کہنا اسے، بڑھڑا رومر کھڑ گیا اکے سونا وظیفہ تا ڈاڑھا سونا نسی، لیکن سونے محمد دا دیدار کوئی سوکھا تکائی، آپ فرمائنے وہ سوکھائی مدنی دا دیدار، وہ جیڑا ورقی قرآن دا ایہو چہرہی مدینے والے سلطان دا، جیڑا قرآن دی زیارت فرمائی امدے، ایمیں سمجھ مٹھے محمد دے، وڈوہا والے چہرے دے نظر رلئی امدے، ایکوا قرآن دی زیارت کرے دی رہے،
قرآن کو چومے دی رہے ول مرگی دا دورہ ول نام سے روتے دے سیاں میری دھی بدبخت اتنا قرآن پڑھی ہوئی کائنی فرمائنے مجھا نہ تھی وہ بڑھڑا اندے پڑھن کو تلاوت سدیں دل اندے دیکھن کو زیارت سدیں دل اور تلاوت نہ نسیم دی زیارت ڈہم دیئے ایکوا قرآن دی زیارت کریں دی رہے مرگی والے تول میں کو گلاری ویجو یار ایمان نہ لکھاں شان ہے قرآن دا یا کہنا لیکن میرے نبی سیندے رنگے ہوئے آج موضوع صرف شان قرآن تے بیان جے کروں وقت مکوے سے لیکن میرا مقصد ہے او جیرے مدنی 4 بندے دسن جائیں دے اتے اتنی کرم تھیں دے جو جنت سیکھ دیئے میادہ سارے تے کڈ ساما فرمائنے پہلا اوہے جیرا تلاوت کریں دے قرآن دی جنت مشتاق اے جھے کامل الایمان دی یا رسول اللہ دوجھا کونے فرمائنے ومطعم الجیعان او جیڑا مہمان دی عزت کریں دے جڑا گھر وچ رجدہ مہمانے رب کو منت کریں دا جنت دا مکانے ربا منت لاوی جائے تیرے بندے دی عزت کرتے رجے اوہ بندہ میرے وچ داخل فرماوی مسلمانو دیکھو تا صحیح ایتا ہون کنجوسیاں آگن اللہ دے ناتے دے من دل نہیں کریں دا لیکن پچھو بزرگے کنو جڑا بیبیاں چکی وی ہاتھ نال پیہیں جہن گھر دے بالی پلیں جہن جے کوئی رب دے نا دی صدا مارے ہا والخالی ونجن نہ دیں جہن لیکن والبرکتائی ہون جہن یا کہنا صحیح خدا دی قسم رب دے نا تے دے من اللہ کریں کہیں دا محتاج نہیں تھی دا اللہ ان کو کہیں دا محتاج نہ کریں دا جرا رب دے نا تے سخاوت چلا بھئی مسلمانو حضرت عبداللہ بن جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمیدن لوگو میں ٹاڑھی سخاوت چلیں دا ہم فرمائنے رب دے نا تے ڈھیر خرچ کریں دا ہم لوگ میں کو سخی سخی سڑیں دے ہن میری عزت کریں دے ہن فرمائنے ایک دہاڑے میں کی نہیں ویندہ پیاں ایک باغ کنو جو گزر تھے آلہ قسم دا باغے فرمائنے اتھا حبشی غلامیں جڑا دروگڑا بھی دیں دے پانی بھی لیں دے پارہا بھی دیں دے فرمائنے باغ جو آلہ ہا میں دہدہ کھنا لیکن ہوں غلام دے بھی دہدہ کھنا فرمائنے قسم رب دی جڑا روٹی چاوتے آئیے کندوری کھلیں دے 3 روٹیاں موجود ہیں لیکن جڑا روٹی کو ہاتھ لیں دے پر کنو کتا دیکھتے دھوکڑی مرے دے ایدن ڈال ونج پوچھ کھڑا لوڈیں دے لیکن جڑا ہی ڈٹھے آدھ یار وستی والے کتیاں بھی چھوتا کوئی نہیں لگ دے کوئی پردیسی کتا یا کھڑے او میں روٹی کھامائی کو بکھا والا میں چھک دی کھائے فرمائنے ایک روٹی سٹیں دے کتا کھاتے وال پوچھ کھڑا لڑیں دے وال دوجھی سٹیں دے وال تریجھی سٹیں دے 3 روٹیاں کتے کو کھویں دے وال 26 کندوری ایک پاسے رکھا باہندہ سیرانہ بڑا سومویں دے فرمائنے نیرے گیاں آنکھیں میاں کون نہیں سہی میں غلامہ ہی باغ دی پارے داری کریں دا فرمائنے میں پوچھے میں نہیں گارا سارے روٹیاں جو کتے کو سٹ دیتے نہیں وال بئی روٹی مل سیا کہنا سہی وال کہنا مل سے وہ یارا وال ایک سٹے ہاں سارے کیوں سٹے نہیں روتے دے سیا میں آکم آج دادی صبر کرے سا رب دی مخلوق بکھا کائنا والے سا
فرمائنے میں جان ہنجوں واہ گن اکھم لوگ تا میں کو سخی سڑیں دے وارا تائی ہو غلام سخاوت چاہی ویں دے میں اکھم یارا چوکھے پیسے وچ وکیا ہوئیں سائیں اتنی رقامیں فرمائنے مجھا نہ تھی تیری رقامی میں بھریں دا تے کو غلامی کنو بھی آزاد کریں دا وہی ہو باغ مل گھل تیری ملکیات چپیا دیں دا وہی مسلمانو جڑا رب دی مخلوق تے رحم کر اون ایک حقیر مخلوق کتے کو رجا چھوڑے رب کو غلامی کنو آزاد بڑا چھوڑے جڑے باغ تے پارا کھڑا دیندہ ہوندا مالک رب ہوں کو بڑا چھوڑے یار ایمان نہ لکھاں جے اگر او کتے کو روٹی کھواوے رب اتنی رحم چا فرماوے تے جے اگر کوئی مسلمان ماہ رمضان دے وچ کہیں روزے دار دا روزہ چا ودھواوے کہیں دا روزہ چا رکھواوے یار ہون بھاویں جتنی کو جے اگے تا ہوندا میاں چوریں دا خطرہ زکاة کر چھوڑو جو حضور فرمائے زکاة لی تووے تا چور کہنا پوچھسن میاں صدقات لے جو خیرات لے جو ہون تا جتنی مڈیم جے سٹی امنو بینکے جے نہ اللہ دے نا والا حصہ نہ غریبیں دا حصہ میاں او جانیں جائیں پیدا کیتے او جانیں لیکن حضور دا رنگیا ہویا جے اگر مخلوق تے رحم کریں جے ہوئیں کہیں دے گھر اٹے دا تھیلا پوجا میں کہیں دے گھر کھانڈ تے شربت چا پوجا میں کہیں دا روزہ چا ودھوا میں والا دیکھیں جو انعام مل دے کتنی ہے سرکار فرمیندن جڑا کہیں دا روزہ ودھواوے کہیں دا روزہ رکھواوے یا رسول اللہ روزہ رکھواؤں بھی صحیح ودھواؤں بھی صحیح والانعام کیا مل سے فرمائنے جی میں روزے رکھانا لے کو ثواب مل سے روزے رکھوانا لے کو بھی روزے رکھان جتنی ثواب مل سے پوچھا گیا ہاں یا رسول اللہ سیاں سانتا غریب سے یکے صحابہ امیر تکائی نہیں ہر بندہ اتنی طاقت نہیں رکھیں دا جو شام سویر کھواوے کھڑا فرمائنے مجھے نہ تھی وہ بھامے کھیر دا گھٹ چا پیلے سے یا شربت دا گھٹ چا پیلے سے صرف ایک پینڈ چا کھوے سے رب اتنی رحم کرے سے وہ روزے ودھوا مانا لاتے کو روزے رکھن اتنی نام دے سے وال ایمان نہ لکھاں جدہ اتنی نام ہوئے وال سخاوت دا حق بن دے یعنی بن دا اللہ توفیق دے وے تو والا اپنے ہمسائیں دے گھاری پتہ کریں چاہ میرے مدنی کریم دے رنگے ہوئے جرے سخاوت چلیں دے ہن تھوڑی جی خیرات جو کریں دے ہن عرشیں والے رب تعریف چو قرآن چا بھیجیں دے ہن ایک موقع میرے مدنی سہیں بیٹھن حضور کنے ایک مہمان تو رائے سرکار فرمائے صحابہ اے میرے جتنی گھر والین سارے کن پوچھو جائیں دے گھر روٹی ہوئے چاہو تے میرے مہمان کو کھواؤ سارے گن تے آکے نے سونا ساریاں بیبیاں ہوں دی رضا تے راضی بیٹھے کھامان دا سامان کہیں کنے کائی نہیں حضور فرمائے میرے غلامو ہے کوئی جرا میرے مہمان کو کھانا کھواوے حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک نبی دا صحابی دے میں بیٹھا ہم آکم سونا میں کو جو مہمان میں کو کھانا کھوینا فرمائنے جدہ گھر گھنتے کیا گھر والی کنو پوچھیں بختیں والی کھاون کتے کچھ ہے یا کائنا آج یہ سیاں تیرے کتے بھی کچھ کائنی میرے کتے بھی کچھ کائنی چاند ٹکڑے روٹی دے لکائی بیٹھیاں اپنے بچے کتے بچائی بیٹھیاں لیکن صدقے ونجنڈ بھی دے صحابی دیش کو تو آدھے بختیں والی آج بچے کو تھپ کیا دے دے سماوی یہ سارا کھانا مدنی دے مہمان کو کھمامی گال سن بختیں والی اے مدنی سیندہ بھیجا ہویا مہمانے جے تانی آپا رلنا کائنی ای منڈ بدھنا کائنی جے آپا رج گیو سے والہی تا رجنا کائنی صحیح تول کیا کرا فرمائنے یہاں اٹکل بنامی جڑاں دسترخان وچھامی او دیوے دی وٹ ودھا وڈ بجائے نیوا
وسماوی اندھورے وچ مہمان کو کھانا کھواوی پنڈال بہرا سوں چھپڑی تک بھی ہاتھ نے سوں بھاجی تک بھی ہاتھ نے سوں منہ تک بھی ہاتھ نے سوں لیکن لقمہ نہ پیسوں سارا کھانا مدنی دے مہمان کو کھوے سوں آپاں دا صرف خالی چبکار کرے سوں لیکن مسلمانوں جڈا انہیں سارا کھانا مہمان کو کھوایا جڈا رب دے بھیجے ہوئے مسافر کو انہیں رجایا جڈا مدنی داشق فجر دی نماز تے آیا میرا پاک نبی جڈا نماز دا سلام ولایا فرمائنے آو دیوانا او جڑے رات کی تنی خالی چبکارے عرشیں تے خوش تھیا بیٹا بھی پروردگار وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ مولا فرمائیں دے بھامیں جو اپنی خواہشوں دیے نے بھامیں جو اپنی ضرورتوں دیے نے جڈ رب دانا کوئی پکریں دے عاشق وال اپنی خواہش کو گھولے دے رب دی رضا دی خاطر والمخلوق کو رجے وَمَنْ يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ فرمائنے جیڑا بندہ اپنے آپ کو لالچ کنو بچا بیٹھے میں رب دا کامیابی تا ہاتھ چپا بیٹھے وہ مسلمانوں جے اگر ایک مہمان کو رجاوے اللہ سے قرآن بھیجواوے تے جے بندہ سخاوت دے رنگ وچ دیگ چا پکاوے دیگڑا شربت دا چا بناوے تے روزے داریں کو کھواوے ایمان نہ لکھاں وال اللہ سے ہی دے گھر تے رحمت وساوے یا نہ وساوے لیکن میں سخاوت جنگالی چولے نہ بیٹھا تو سبحان اللہ چکا جوسی کی تھی بیٹھا اللہ تو کو خوش رکھے باقی کم میں بے شک کنجوسی کر مہنگائی دا دورے تھوڑی تھوڑی خرچ کر لیکن سبحان اللہ جتنی کرے سے اتنی درجے بد سے اتنی نیکیاں مل سے نا والا باقی جہی تے زور ڈالے نہیں تے مسیح تے سبحان اللہ کھینے شرمے نہیں حضور درنگے ہوئے فرمائنے پہلا اوہو بندے جندے کی تے جنت سکھ دیے جیڑا قرآن دی تلاوت کریں دے دوجھا ہے جیڑا سخاوت کر مہمان کو رجیں دے جڑا رجامنا انہیں مہمانے انہیں کو جنت داخل کرنا رب رحمان ہاں یا رسول اللہ تریجھا کونے فرمائنے وحافظ اللسان اتری جاؤ ہے جیڑا حفاظت کریں دے اپنی زبان دی جنت مشتاق جے کامل ایمان دی مسلمانہ کے جھے ویلہ حفاظت کرے فرمائنے جے خوشی ہوئے والوی چنگا آلے وے جے اگر ڈکھ ہوئے والوی چنگا آلاوے دے دے وے نہ سہیں زیادی خوشی اچ کھڑا ہوئے والا یاریں کو مندے کھڑا کڑیں دا ہوئے جے ڈکھ اچ کھڑا ہوئے والا غلط کھڑا لیندہ ہوں دے فرمائنے نا جیڑے ویلے اللہ سے قرآن چادر پیا دیں دے وَقُلِّ عِبَادِي يَقُولُ اللَّتِي هِيَ أَحْسَنُ میرا محبوبہ میرے بندیاں کو آکھ جیڑے ویلے میرے بندیاں نال علاوین سونا آلا یار کے جا سونا لفظ اللہ سہین اللہ ہے جے اگر ہی دوتے توجہ ہویا تو دھار نکل بنے ہاں اللہ سہین پیادے میرے بندے ایمان نہ لکھاں یا گھٹ گالے وہ جن کو اللہ سیاں کے جو میرے تے جن کو اپنا بیٹھا سڑیں دے والا کڑا عذاب لے دے فرمائنے محبوبہ میرے بندے کو آکھ جڑا میرے بندے نال علامن سونا اللہ انہیں دے دل کو خوشی پوجا مسلمانوں جنہیں کو پتہ ہا جو قرآن تے عمل کرنے وہ وال سوچ سمانتے سوڑا لے دے حضرت امام حسن سائیں حضور علیہ السلام دے نواسن علی المرتضی سندے وڈے پتر
فرمائے نے آپ بیٹھن مہمان بیٹھن نکرانی کو آکے نے کھانا پکا وہ گوشت پکا تتی دیگڑی تتا سالن چاہتے جو لنگھڑ پئیے تے تھوڑا جو اڑیے وہ ساری دیگڑی دی بھاجی امام حسن سین دے وجود تے آوے ایمان نہ لکا ایک تریڑ آوے تو تھی چھرکی نکل ویندیے جتا پورا دیگڑا ویٹا ونے گرم بھاجی دا تکلیف تھئیو سے یا کا نہ تھئیو سے تے والا صرف نکرانی نہ ہے مول خرید بانی ہے لیکن جڑا گرم بھاجی گئیے جلال امام حسن سائیں کو جڑائی میں جلال دیا کھڑی ٹھیے بانی قرآن پڑھی ہوئی ہے آدھی سیاں والقازمین الغیظہ قرآن دے مومنوہن جڑے کاوڑ کو پیویں دل فرمائنے قسم تو غیظی بانی میں کاوڑ کو پی گیا ایمان نہ لکھا یار وڈی گال ہے یا کہنا والو اگو اگے لفظ پڑھ دیا یہ سیاں والعافین عن الناس قرآن دے مومنوہن جڑے معاف بھی کر دیں دن یار ایمان نہ لکھا ایک قرآن چھڑا ہون دورے چھا یا ہون بھی ہے جڑا قرآن ہے والا اپنے اتر توجہ کیتی کر جڑا شدہ آتے پیرن تے ہاتھ رکھی بیٹھے یار میں کنو قصور تھی گئے میں کو معافی چڑے والا معاف کر دے مین جے آکڑ بدجو والا او پھکا کہنا تھی سے تو پھکا تھی سے بھئی آج تو کو معاف کر رب تے کو معاف کر دے سے حضور دے رنگے ہوئے ایک بزرگ ہنتے انہوں دی وفات تھی گئی بعد مرن دے کہیں خواب چلی ٹھاتے جنت جوان ٹہل دعوت دے نیک دا پہلے دہا والا پوچھا نہ لیں پوچھے وہ سونا مہربانی کر اے تڈس کے جھامل کی تھی تیرے عملے وچو کے عمل میرے رب کو پسند آئے تے اللہ سینتے کو جنت چلی تھی ہے آپ فرمائنے یار عمل تا میرا کریم سارے قبول کیتے نا لیکن جیری گال کنو میری بخشش صحیح ہے نا فرمائنے ایک موقع میری گھر علی بھاجی پکائی تے لون زیادہ ون پیا کاوڑ میں کو آئی لیکن کاوڑ کو پی گیم جو اچھا او جانے والویتا انسانے غلطی تھی گئی ہیں کنو اکھے میں حکم معاف کیتے اللہ سیاں کہ تو حکم معاف کیتے میں تے کو معاف کیتے کہ جھا کریمے نکے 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 انگلے دا بیٹھے جو میں باکسرے مائنہ کوں لیکن گھر علی کو معاف کرانے ایک ذری گال دے پیچھوں اگر برداشت کی دیس جنت مل پئیے جے اگر کوئی تیڑا دل دکھائے تے معافی منگ دے جب معاف کریں جا والوی اللہ سنجھ رحمت واس پنگ دیئے ہون حضرت امام حسن سے کو پیا دیئے سیاں قرآن دے والقازمین الغیظہ مومنوہن جڑے غصے کو پیویں دل فرمائنے قدم تو غیظی بانی میں کاوڑ کو پی گیا ادیے والعافین عن الناس مومنوہن جڑے معاف کر دیں دل فرمائنے عفو تو عن کے میں تے کو معافی کر دیتم آدھے واللہ یحب المحسنین جیڑا احسان کریں دے رب تہوں کو پسند کریں دے فرمائنے بانی جے او اپنی محبت نال کریں دا سب کو آبادے ونہوں دی خاطر تے کو کر چھوڑیا میں آزاد ایمان نہ لکھاں کرن نقصان تے گھنے نہیں نہ لیکن اے جتنی کاوڑ ہوئے ہاں ہزاریں دی مل گھدی ہوئی قرآن سن دے ور میں نے معافی کی تم آزادی کی تم فرمائنے تریجہ بندے جرک اپنی زبان دی حفاظت کریں دے سائیں چوتھا کر ہے فرمائنے وسائے میں فی شہر رمضان اور جرہ ماہ رمضان دے روزے رکھیں دے جنت دا ٹکڑا ہون دے کتے منت کھڑا کریں دے اللہ سیاں اے روزے دار تمہیں دے داخل کری چاہ مسلمانوں ایتا ہون دورے 11 مہینے گناہ کریں دوں 12ویں مہینے جے روزے رکھیں دوں لوگیں وچ وسواس ہوندے سہیں اے 11 مہینے گناہ کریں داریے اے 1 مہینہ روزہ جو رکھے سیدھا بہشت پیاوے سے
لیکن اپنے عقل کو نہ دیکھ اندی رحمت کو دیکھ وہ یار لوگ گناہ بھی کریں دے ہن لیکن جڑا سچی توبہ کریں دے ہن جڑا روزہ نبھا کھڑ دے ہن پہلے روزے تے رب سے جنت دے در لہا کھڑ دے ہن حضرت جلال الدین سیوطی رحمت اللہ علیہ آپ فرمیندن لوگو ایک عورت نیکوکار ہے رب رسول دی فرما بردار ہے لیکن اندہ گھر والا چور تے بدکار ہے بھاوے کچھ دیندہ نہ دیندہ بی بی دا دل خامن دا گلئی نہ کریندہ نماز تہجدی بی بی دا روح کھناور نہ کریندہ فرمائنے جرے ویلے سن ڈھلیا تے چور دا ہوش واپس ولیا ایک دیارے گھر والی دے رلیار بیٹھے آکے بختیں علی میں تیرے نال ڈھیر کیتیے تائیں صبر نال نیتیے ہون مانگ تو تے دے مامائی حکم تے دا تے نوکری میں دی تے مسلمانوں جیرے پاسے دے عورتیں کو خیال ہوئے والگالی تو حق رہی ہون عظمت طور تو خوش تھی میں گھر والی کو آکھا مانگ کیا مانگ دیاں کسے ٹی وی گھنا دے کیبل لوا دے انٹرنیٹ دا پیکج لوا دے لیکن مسلمانہ ان نمازنی بیبیاں جو ہن گالی نماز دی کرے بی بیاں جے سیاں جے میڈا سارا حق رسیں دی والتے کو لوٹا بھر دنیا پانی دا نماز دا وضو چا کر دو رکعت نفل چا پڑھ تیدا رب دے گو سر جھکاون ہو سے میرے سارے ترکے دا میں کنے آون ہو سے پر جرا ہیلا کھوے نماز دا ہوندہ تو دل ٹھر سے تے جیرا کدے ہی نہ پڑے ان کو تکاور لگ سے وہاں کیڑی میں تیرے نال ٹھیک تھیاں تے آپے تھیاں نعوذ باللہ جن نماز علی مرنے تو میں رکھی بیٹھی والہن تو تے میں جلال الدین فرمیندن جڑا روس دے گے بی بی سر سجدے جھکے اجے ربا ماؤں دے اتے افسر کائنا ہم میں حاکم کائنا ہم او جانے تے تو جان لیکن ربا منت اللہ چاہ جڑا رٹھا ویندے ایک واری تا ولوا چاہ تے قسم رب دی جڑا رب دی منے دے رب بھی ہنے دی ضرور منے دے فرمائنے جڑا بی بی سر سجدے جھکایا روتے دعا دا لفظ علایا رب کو جو رحم آیا وہ چوریں دے ستے ہوئے کو میرے محمد خواب چرخ ونج دکھایا جڑا جاگ تھئیے والتاں دھار نکل گئیے اٹھی بیٹھن سارے چور وہ وڈے وڈے تھانے تے دھار نوی کیتی آج کیوں بیٹھا رون دی روتے آدے یارو لجپال محمد میں کو رنگ لاغے اجڑیا جھگا محمد وساگے کونے دوالی میں کو زیارت کراگے سارے کھل پر وہ کوئی نمازہ پڑھ ستی کرے چوریاں تے حضور ٹورامن نہ آج منو نہ کل منو آدھے یار منڈو تے بھاوے نہ منڈو وہ جڑا مدنی دا چہرہ دکھیج گئے ہر گناہ کنو میڈا تا دل بسیج گئے انہیں آکھے گال سن ترائے چوریا کرائنی رو رہ جا پین کرامے تا حصہ دے سوں نتا کائنہ دے سوں اوہ کھیو دے ونجن دا کائنمی اے بیا گھنن دا کائنمی بر میں نے جرے ویلے چورے کو چھوڑ گھر دے ٹوریے اگو لوگ کٹھے تھی ماہ رمضان دا چاندر پہ دے دن جڑائیں ڈٹھے آدھے یار اتنی لوگ تک کڑے ہی جمع نہیں تھی دے ضرور یا تھانے دار ہو سے یا کپتان ہو سے ایک بڑھڑے کنو پوچھ دے وہ چاچا لوگ کیوں کٹھن اے چور جو ہاتھ دریا ویندے مطا میں کو پکنا نئے کھڑے ہو من وہ کوئی تھانے دارے یا کوئی کپتانے اکھز وہ رول گیا تے کو فکر کپتان دا اتھا ہر کوئی منتظر ماہ رمضان دا
والدھار نکل گئی اس ربا اے جھارولیم اے جھا بھولیم صحیح میں جا کپتان تے دیدہ تا پیا ماہ رمضان تے کیوں نہ پیا مسلمان جو رودا ہو یا گھر گئے لیکن جڑا بختے والی اپنے گھر والے جہن جھونڈی ٹھن وال ساری کاوڑ بھول گئیے گال لگ گئیے آدھے میرا سر دا وارثا شالا کھلدا رہے سید کیوں روندام دی کوئی یاد ڈھکیج گئی کوئی پرچا کٹیج گئی ادھے بیاں گال ہی بادچ پانی بھرا میں کو وضو کرا ماہ رمضان شروع تھی گئے میں کو تراویح دا طریقہ تا سکھا مسلمانو جڑے ویلے توبہ پیا کریں دے ول تراویاں پوریاں پیادا کریں دے ول وڈے ویلے کو اٹھا بیٹھے او بختے والا کیوں اٹھا بیٹھی آنکھیں میں بھی روزہ رکھیں دا یا تو روزے والے تے تنز کریں دا مسجد دا راہ نہ چین دا آج وڈے ویلے کو اٹھی روزے دی نیت بیٹھا کریں دا جلال الدین سیوطی سے فرمیں دن جڑا روزہ رکھیس کدہیں نہ ہیلک روزے دا جڑا لپا ہر ڈھلین سودا سود گھنتے سہی ہونی ولین جڑا گھر والی لبیں دی خشکی ڈٹھیے آنکھ دیے بختے والا اللہ سب کچھ میں کو ڈھگ دیتے میڈا سونا آنکھیں تاتے دا میں روزہ ودھویں دیا میں سارا فدیہ بھرے دیا روتے دے بختے والی ہون جند تانڈے ساں لیکن روزہ میں کائنہ بھنے ساں حضور دے رنگی ہوئے کو بیتے جاؤے اسارے بھرا 1000 روپیہ سری خرچے دیتے اللہ محبوب دے صدقے انہیں دے رزق کے وسیع برکتاں پاوے اللہ انہیں دے مصیبتاں دور فرماوے نبی سونے دے رنگے ہوئے آدھے ہون مران گوارا کرے ساں روزہ تروڑن گوارا نہ کرے ساں وال بی بیا کے بختے آلا آج روزہ نوی بھنے دا میں کو ایک بھی اٹکالم دیئے آکھیں دا اٹکال کراں تیڑا روزہ بھی رہے ونے ترہے بھی لہے ونے آپاں کوئی اٹکال دا ہم دیئے یا کائنا جائیں ویلے کوئی تاش بیٹھا کھید دا ہوئے کہ وہ روزہ بھی ہے تو تاش بیٹھا کھید دیں کسی ٹائم پاس نہ پیاتھیں دا وقت کو دھکا لئی بیٹھا کوئی لیڈو بیٹھا کھید دے کوئی گلہ بیٹھا کریں دے کوئی فلم بیٹھا تکیں دے وہ رول لگیا جے اگر تو تاش نہ کھیدے ہاں جوہ نہ کھیدے ہاں تسبیح چاہتے درود پڑے ہاں کیا سیجو تھی کھڑا رہا وقت گزر بنے ہاں یا کہنا لیکن جے اگر روزے نال گانے سنیو روزے نال ٹی وی ڈٹھو روزے نال گلہ کی تو روزے نال تاش کھیجو وال صرف بکھترے ای ثواب کہنا ملسی وہ اگر روزہ رکھے نہیں آنکھ دا روزہ ہوئی غیر کو نہ دیکھی کان دا روزہ ہوئی کہیں دا گلہ نہ سنی زبان دا روزہ ہوئی گلہ نہ کریں ہاتھ دا روزہ ہوئی نام بحرم کو نہ ملی پیریں دا روزہ ہوئی کہیں دے شریعت دے خلاف قدم نہ چلا لیکن وہ اٹکال کیا ہے ڈاسڑی بختے آلی وہ آنکھے جیرے ویلے ڈوکھ چھوٹا ہوئے وال وڈے ڈوکھ والے کو تکین دے آدھے آنکھ ڈوٹے یاد کر او جڑا پانی منگر صغیر لگا الحمد پڑھا شبیر لگا حلقو مسگر آتیر لگا معصوم کو آیا بسم اللہ آدھے بختے والا تو تصویرے کھا دی پیتی ان لحظے دے بعد مغرب ویلے بھی کھوسیں پیسیں لیکن یاد تکر جڑا مدنی دا نواسا امام حسین ترائے دین دا پیاسا تتیرے تے سفاری کریں دا اللہ سے لکمہ بھی نہ دیں دا گھٹ پانی بھی نہ پلیں دا علی اصغر پینگے کنو سکی زبان لکھیں دا
बीबी ज़ैनब आखे वीरा घेनवानी ने कुआ चावन अली असगर कुआ यजीदी फौज दे अगुआ वलवी नाने दा कलमा पढ़ाना लेंदा इन्हें कुआख जंग जगावने नल होंदी है ना तलवार चामन जोगा ना मैदान दे चामन जोगा वही कुना तरसावो एक घुट पानी दा पिला छोड़ो नाने मुहम्मद अला हौज़े कौसर सादे ज़िम्मे ला छोड़ो जड़ा मेरे इमाम पेश फरमाया एक जालिम जो तीर चलाया मुसलमानों मुंह वाला खीर लुढ़दा आया लेकिन मेरा इमाम में हथें ते चाया आदे रब्बा राजी हैं या कहना सही तेरे दीन बच्चा मंडी खातिर सही जे अली असगर मरीज बंजे अली अकबर कुहीज बंजे तेरा दीन बच्चे शल रब ता मनीज बंजे और तेरे नाम पर मेरी जान फिदा एक जान क्या दो जहां फिदा दो जहां से भी नहीं दिल भरा करूं क्या करोड़ों जहां नहीं जदा अली असगर को कपड़े विच वलेट पुजाए ने बीबी खुश थी बाल रोंदा गे तो चुप कीती हमदे औलाद वाले जो हिन तरस आ गया उसने लेकिन जडाई में चाहते ते खून फवारे नजरन बीबी वाल आसमान दे रुख कीते रोते अदे मेरा रब्बा जडाई है परदेसी मदीने दे हल असा पानी दे बदले खीर पी लेंदे हासे तीर तक ना मरे दे हासे एक जे लोग न कलमियां साडे नाने दा पढ़दन जुल्मियां साडे उत्ते पे वसे मुसलमानों जड़ा बीबी अली असगर दी तरह याद दी वईए चोर बारे संजू दी वसाइए मगरब तक तरह खत्म थी गई मगरब को बैठे घर वालिया के बख्ते आला आई थी रोजा वधावे एक सवाब जे मदीने मस्जिद चवनते लोगें दे रले रोजा वन वधावे वाले डबल सवाब आखें तो रोटियां पका देवा पानी बना देवा आधे ढेग रोटियां पका दे ढेग पानी बना दे मैं कुनतरे है न भुखे मैं आदा एक लुकमा ओ मदनी दे आशिक कनु खवीज वंजे मत्ता मेरे गुनाहे वाला मुकाला धुईज वंजे मुसलमानों जलालुद्दीन सयूती फरमेंदन जडाए पानी चाहते रोटियां चाहते टुरिए अजन दर्द बार हुए मौलवी बड़ा कवड़ीले कहिया के सया फलाना चोर जरा कदे ही नमाज ते नहीं आया आज वो रोजा रखते प्याम दे इल्म थोड़ा होवे ना गाल वाल गंदी मुंह कर निकल ऊ आखे भाई लांती कोई दे नहीं आमना चाहिदा वे मियां अपने जुत्ते दा ख्याल करे जो जेड़ाम दा पे दिलियत ठीक कनी बुढ़ड़े सियाने बैठे अन आखे ने मौलवी आ कवड़ी जुना वे तू जो कवड़ी दा पई तू अपनी नबेड़ तैनू और नल की तू गठड़ी संभाल तैनू चोर नल की लेकिन मौलवी कवड़ी ले फरमाने उबाल सुबाल तकबीर चाखवई उको लुकमा मुंह नहीं पुन्ना नमाज चा शुरू फरमाइए जलालुद्दीन फरमेंदन यह आवाज जो सुनिए सुबल धार निकल गई आजे रब्बा मेरा करीमा मैं कुन्ने कामन नहीं देंदा बुरियां दे वजन दिल नहीं करेंदा जे मेरी तौबा कबूल होवी मेरा रोजा कबूल होवी वल मिन्नतुल्लाह चा मैं कोई थई मौत दी बात फरमाने रिड़दा रिड़दा जुत्ते कनू जड़ा मस्जिद वन गर्दन सजदे झुकाइए नमाज च रूह इल्लीन पहुंच गई
جدا سلام علیہ لوگ آنکھے وہ مولویا ہندو تو کاور کیا کرنا آوے کاور کو بھلا اندہ جنازہ پڑھا آکے وہ ایسا کوئی کچھے فتوے رکھیں اگر لانتی سڑے ہون جنازہ پڑھا میں نہیں پڑھیں دا جلال الدین فرمے دن اون جنازہ نہیں پڑھایا چند بندے نماز جنازہ پڑھائی وڈی نماز جنازہ گسی تھئی لیکن سونے محمد میں کچھ زیادت فرمائنے جلال الدین ساڑے یار دا جنازہ تیرے ذمہ پہ لیں دوں یار کتنی گناہگار ہا چور ہا سرکار فرمائے سادہ یار فرمائنے ان دا جنازہ تو ون پڑھا وسیعت کلہ ونیا فرمائنے کلہ کی تھئی میں محمدی امدہ پیاں میرا یار صدیق ایمان نہ لکا فرمائنے میں عرض کی جم صدقے میں نہیں محبوبہ اتنی بدکار چور ہوئے سیاہکار ہوئے تو محمدی ٹوراوے تیرا یاری ٹوراوے فرمائنے جلال الدین جڑا میری محبت اندی ہانج واہے گئی ہے بھامیں جے جڑی کندی ہے گناہ علی ساری ڈھائے گئی یار ایک روزے دوتے اتنی نہ ملے تے وال تو دیکھیں بیٹا جو او بھی کمی ہے او بھی غلطی ہے سون روزے پیا رکھیں دے نا تاں میں نہیں بخشنا بخشنا اللہ ڈاڈھا کریم ہے اے سنا منڈا مقصد ہا جو انشاءاللہ ہو سکتے آج کنو یا کل کنو سونا مہینہ اتھا مہمان تھی ویسے قسمت آلے کو مل سے خود بھی روزے رکھو تے روزے بھی رکھو بھی صحیح کھلو بھی صحیح اللہ حضور دے صدقے تو حادی تے میری حاضری قبول فرماوے وآخر دعوانا الحمدللہ